ظہور تاجیل فرما اور اس تمام مزداراں نوں اس قابل بنا جو وقت دے امام نوں پہچان کے انہاں دی نصرت کر سکے۔ صلوات ایسی پڑھو ہر دعا قبول ہو جائے۔ اگر انسلٹ نہ سمجھوتے تھوڑا جا اگے تشریف لے ہو جی، اے کیمرے تو اگے آ جاوے ذرا، یہ جگہ ساری خالی پئی ہے، تساں بھی تکلیف کرے جی، جڑے دو چار بندے رہ گئے تساں مہربانی کرے جی، بہت شکریہ جی، تکلیف دی معذرت۔ ماشاءاللہ خوبصورت ماحول ہو گیا۔ عزت علی عزادار سادات مومنین بالخصوص ماتمی میرے شبیر سردار دے اجازت ہے جی اپنے حصے دی نوکری لگا سکتے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، بلند صلوات۔ قال سبحانہ وتعالی فی کتاب المجید بقیت اللہ خیر لکم ان کنتم مومنین، صلوات۔ فرمان معصوم ہے اللہ نے ابراہیم نو خلیل اس وجہ تو بنایا او اسا 14 تے درود کثرت دے نال پڑھتا ہے، جڑا پڑھ سکتا ہے سونی کر کے صلوات پڑھو جی۔ بسم اللہ۔ انتہائی واجب الاحترام ذکر ذی عزت ذی وقار سادات مومنین عزاداران مظلوم کربلا شیعہ سنی حضرات بالخصوص ماتمی میرے شبیر سردار تھے۔ ہر مجلس عادتاً بھی عبادتاً بھی ایک جملہ ادارانہ اور اسی جملے تے میں تعین کرنا ہوندے جو میرے سامعین کس معیار دی گفتگو سن سکتے۔ میری کوئی علمی اوقات نہیں، فرمان معصوم ہے لوگوں سے ان کی عقلوں کے مطابق گفتگو کر۔ اگر پہلے جملے دی عزادارہ ماتمیہ نے ہاتھ بلند کر کے تائید کر دیتی، باقی مجلس میرے واسطے آسان ہو ویسی، اور مجلس عادتاً بھی عبادتاً بھی آدھراندہ حمد و تعریف دے لائق ہے واللہ جیڑا شریف ماواں دے بطن چوں علی دی ولایت دے حامی پتر پیدا کرتے ہیں۔ اذان ہو لوے صلی اللہ علیہ وآلہ وسلم۔ اللہم صلی علی محمد۔
وأولاده المعصومين حجج الله. شکریہ. لبیک اللہم لبیک. ہاں بڑا یاد. بے شک بے شک بے شک بے شک. ضرور ضرور انشاءاللہ. بالکل. بسم اللہ الرحمن علی کا ناز آن کرو جی. علی کا ناز علی کا ناز نبوت کا نور عین زندہ باد. سر چوے جی. علی کا ناز نبوت کا نور عین زندہ باد. جناب فاطمہ زہرا کے دل کا چین زندہ باد. اور کیا پوچھتے ہو وقت کی بے زباں کتابوں سے، سنو آذان تو سمجھو حسین زندہ باد. سلامت. بسم اللہ کریں. او اذان دا احترام اس وجہ تو ضروری ہے کہ اے اذان بچاون والے دا ذکر. چلو انجے بس موضوع تھوڑا جا تبدیل ہو گیا. ایک جملہ آکھ دے میں تقریباً قبلہ 7-8-9 مہینے تو ملک پاکستان دے ہر اس ممبر تے جتے میں سمجھا جو جملہ وصول بھی ہو سی تا قیمت بھی مل سی. اے علمین دے درمیان کھڑا ہو کے پیادہ ادھا گھنٹہ 35 منٹ 40 منٹ دے برابر ایک جملے دی داد ہوئی. جملہ توڑے حوالے کر رہے ہیں جس دا جتنا معیار ہوئے اتنا بول کے تائید کر دے ہوئے. ہر مجلس سے چادہ پہ ہیں 10 محرم 61 ہجری بوقت ظہر. ٹھیک رہے جی سنو. 10 محرم 61 ہجری بوقت ظہر جیڑا لہو اور قلم نو منگوا کے کربلا دی سرزمین تے رکھ کے اس دا مکمل اختیار اپنے جون دے ہاتھ چ دے دے وے اس نو حسین آدنا. سیدہ رضی جی. ہاں کون سمجھے حسین کیا ہے. حسین ابن علی دا اگر ارادہ بن جائے، حسین ابن علی دا اگر ارادہ بن جائے، ایک لمحے دے وچ جہنم دے کنارے تے کھڑے ہوئے حر نو بلا کے علیہ السلام کر چھوڑے. بسم اللہ کرام. میرا ارادہ چکے ہو رہی اور ایسی روحانیت ایسا ماحول کدی کدی مجلساں دے وچ بندا ہے. میں گلاں دو فضائل دیاں کیتیاں، عزاداراں دیاں اکھاں پرنم ہو گئیاں. موسم دی ذاکری دا ایک لفظ آداں، کائنات دے سب تو وڈے رزیل دا دربار
اگلی گل سمجھے، کائنات دے سب تو وڈے شریفاں دی پیشی راولپنڈی اسلام آباد دے وچ پورے پنجاب دا چنیدہ مجمع ایک گل کرداں، یہ انہیں بھی گل ہوندی پئی آئی کیساں دے حوالے نال، عدالتاں دے حوالے نال، ممبر تے ہاتھ رکھ کے پیاداں، پیشیاں آدھ رات لے نہیں ہوندیاں، پیشیاں تاریخاں آدھ رات ویلے نہیں ہوندیاں۔ پتہ لگ ویسی سید تے ماتمی کیڑی کیڑی جات بیٹھے، عزت والے عزادارو آدھ رات دا ویلا پیو تے پتر سامنے کھڑن، یزید آدھے سجاد قیدہ رہا نہیں، لفظ سمجھے تے تیرے رون واسطے کافی ہے، بیمار دی رات بھی ود گئی خوش نہیں ہویا، تے اس دے پاسے وے کیا دن جیڑے ساڑھے جیسے اجڑ جامن جدہ رہا ہو منو کتھا میں دن وہ میں صدقے ہو جاؤں جی میں ایسا اجڑے ہیں، اگر ساڑھے جیسا کوئی رہا ہوئے وہ کتھا میں دے سادات و مومنین ایک کمینہ دے سجاد گل سید سمجھائے، سجاد جنگ ہوندن بادشاہ دے شغل، جنگاں دیاں گلاں بادشاہ دے درباراں دے شغل ہوندن، انشاءاللہ زدار ہوئے جڑے اچھی آواز نال ہائے کر لوے، بیمار دی رت ود گئی تے اس دے پاسے وے کیا دن تیرے شغل اچ میرا 40 گھر برباد ہو گیا، یا سیدہ جڑ دے پہ زدار رومن تے تیرے شغل دے وچ رسول دی دھی دی نسل مک گئی، تیرے شغل دے وچ میرے اکبر نو برچی لگ گئی۔ یہ حد سجاد قیدہ رہا ہی نہیں، بزرگاں لے انداز پہ پڑھدا، سجاد قیدہ رہا ہی نہیں، اے چابی لے لے تیرے اتھ لہینا پھپیاں دے آپ لا لے، تیرے زنجیر اتھ لہندا پھپیاں دے آپ لا لے، زنجیر لتھے پتہ لگ ویسی کتنی معرفت نال مسائب سن دیں، کافی عرصے دے بعد پیو تے پتر اپنی مرضی نال وکھرے وکھرے ٹرے، بڑے معرفت والے لوگ ہو بھائی، کوئی لفظ آیا نہیں گیا، کتنیاں بچ گئیاں، 12 دا معمول ہوئے آ جدہ پیو تے پتر زندان تو باہر نکلن آنے کے بلا زندان دا دروازہ پہ دیاں، آج خلاف توقع نگاہ پئیے، سجاد وکھرا جناب باکر وکھرے، پیو پتر نو وکھرا ٹردہ ڈٹھے، علی ڈدھی بی بی ادھی سجاد خیرے، پھپھی اماں مبارک کو بھی قیدہ رہا نہیں، رہائی دا لفظ آئے بی بی ادھی اکبر دے بعد کیڑی رہائی، اکبر دے بعد کیڑی خوشی ہیں سجاد، او جتھے میں ٹردی اس تے عباس میرے قدمہ دے نشان مٹین دائی، جڑا حیران بیٹھے ہو دنال گل نہیں، روندہ ہر بندہ پی ہے، جتھے میں ٹردی اس عباس میرے قدمہ دے نشان مٹین دائی، ماں دی قبر تے ونیا ہاتھ تے بابا چراغ بھی بجھا سڑ دائی، بی بی ادھی ہیں سجاد انہاں لوگاں نو میں کی ونج کے آکساں، میں 36 شہراں چ برکے منگ دی رہی، بڑھنے گی کربلا، بڑھنے گی کربلا، میں بسم اللہ کر ہاتھ نہ جڑے سو تو جتنا آکسوں میں پڑھ دا رہا سا، ان لوگن میں کی ونج کے آکساں، میں زخمیاں، میں پتھر جلیں دی رہی ہیں، بی بی ادھی سجاد اس دا مطلب ہے یزید ہر گئے میں جت گئی ہاں، جی پھپھی اماں، بی بی ادھی میں فاتح ہائے بھی شامل ہوئے، او مفتو بی بی ادھی اس نو آکھ میری شرطہ مننے، پتہ لگ ویسی اس بندے نو مسائب سنن دی سمجھے جدی ہائے نکل گئی، بی بی ادھی شرطہ مننے تو وقت میں رہائی قبول کر دیاں، لفظ اوکھے جی سیدو میں معاف کرے، میں ادب نال پڑھساں وضاحت بھی نہیں کرنی، بی بی ادھی رہائی قبول کرساں ورنہ دیوارہ نال پیشانی لا کے سمن دوال میں آگ، سمن دیاں کتنی حالتوں دیں یا انج یا کنڈ دے بھار، میں آغا نسیم عباس رضوی میرے استاد دے محترم، میں کہ قبلہ کی میں سمدھیاں بزرگ ہائے کرو تا گل بن دیئے، اچھر انہیں آغا جی آدھے تاہر عباس سچ پوچھ دیں تے کیڑا سمدھیاں، سچ پوچھ دیں تے سمدھیاں کوئی نہ، جے کوئی سمیں آ تے او جسم دا حصہ دیوار دے نال ٹیک لیندی آئی جیڑا تھوڑا زخمی ہو، بی بی آدھی اس نو آنکھ لٹ کر بلا دی دے وے،
بزرگ ذاکرین تو سنے سر شہدا دے دیوے بی بی آدھی میرے بیرا دی انگل دیوے اس دے وچ جڑی مندری آئی او دیوے گل اگلی ہے عزدار دی ہائے نکل ویسی بیمار دی رات ود گئی آئی میری سینہ دی اس نو آق بشیر مہاری دیوے تو سہائے کی تین تڑپیا بیمار ہیں پھپھی اماں انج اجڑ گئی ہیں جو اتھو دے لوگاں دے نام بھی یاد ہو گئے واہ بھائی واہ واہ بھائی واہ واہ بھائی واہ صدقے لفظ سمجھائے بھائی بی بی آدھی سجاد تھوڑی سونی ہائے دی قسم ہے بی بی آدھی سجاد گل اے نہیں ایک کو گھٹ کرو بھائی جان موبائل دا دھیان چھوڑو نا اس پاس سے دھیان کرو مجلس پہ ہوندی ایک کو گھٹ کرو آواز زیادہ کرو بی بی آدھی سجاد بشیر نو میں کی میں جان دیاں جد آئی اسنا شام ہر پاسو باغی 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 دا شور بلند آئی بی بی آدھیے تے ہک جاتے رش بدے آئی ٹرن دا راہ نہیں پہ لبدا بی بی آدھی اس بشیر دے کول ہوندی ہے مشک تے اے پانی دا چھڑکاؤ کر دائی کسے ویلے انج میرے قریب آکے میرے علی پاسے کنڈ کر کے آدھی انشاءاللہ بھیراما نال کس گئی ہوئے آ شام دے اس خونی ماحول چنائی ہوئے آلی دیدی میں بسم اللہ کر رہا جملہ آدھا سمجھیں تو سارے دن دے رون استے کافی کتنیاں بچیاں چیڑے سارتے ماتم پہ کر دے ہو کتنیاں بچیاں 12 جوانوں بزرگ ہائے کرن تو انہوں حق بن دے جوان کرن تو معرفت ہے 12 بچیاں اے ممبر تے ہاتھ رکھ کے پیاداں سوا پہر تے دن ہا زنجیر لانے شروع ہوئے جے ہائے کریں دیگر ڈھل گئی تے یاران دے لتھے زنجیر پیوست ہو گیا دیگر ڈھل گئی جہاں تے یاران دے لتھے سوال کرو یاران دے لتھے 12ویں کیڑی مستور ہے جس دے نہیں لتھے 9 سال دا سن نے جناب عباس دی تھی ہونے لفظ سمجھے جے ماتم کرنی جے بڑے ہاتھ ماتم وستے انج بدے ہوئے ہاتھ لائے کے نا سجاد دے سامنے کھڑ کے پیا دیئے رات روندیاں اکھی دا واسطے میرے نہ لہا یا سیدہ میں سمجھا لواں تے ماتم کر لواں تیرے اجڑی کیوں نہ لہا ماں بی بی آدھی انجے رسن پا کے بابے عباس دی قبر تے ویندیاں میں ویسا کربلا جے میرے لتھے یومن مت بابا ناراض ہو کے آکھے تیرے لے گئے سکینہ رسیاں سمیت اور تیری وفا تو صدقے اور تیری وفا تو صدقے انج حق کئی کربلا بنا چھوڑی نے وہ سیدہ توڑے تے راضی ہوئے توڑے دل دا درد سیدہ سادات و مومنین سر شہداد ملے ایک جملہ سنو تو میں وین کراں سر شہداد ملے ایو جناب عباس دی دی میں پڑھ دا پہن جی جتنا اکسو میں پڑھ دا رہا سا تھک دا تا نہیں نا سادات و مومنین جناب عباس دی دی بابے دا سر لے ہاتھاں تے میں اگر سنن والا ہوندا تے کتنا ماتم کردا کوشش کرے سینے تے ہاتھ آوے عزادار اچ بھی نہ ہوئے ماتمیاں دے وچ بھی نہ ہوئے بابے عباس دا سر چا کے میری سین ٹردی آلیا دے قریب آئیے انج ہاتھ بلند کر کے نہ ویکھیں جے ہائے کر سکدیں علی دی دھی دے سیدزادہ چہرے دے برابر جناب عباس دا سر کر کے دھی رو کے پیا دی المالا آنکھ کھول ویکھ اے او زینب صدقہ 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 ہو جدے تو پردے جڑے میں ویک تو صحیح اس دے چہرے دا رنگ شام دے اثرات تبدیل کر چھوڑے ادو کافلہ ٹریا عزت علی عزداروں ادو جابر ایک غلام دے نال کربلا دے وچ آیا ہن تک سونی ہائے کیتی نے اس لفظ تے میں پہلی مرتبہ حالانکہ ضرورت نہیں میں وقت بھی منت کرے سا کوئی عزدار جڑے پچھے بیٹھے ہو یہ تھے بیٹھے ہو رہ نہ جاوے جابر جتی لائیے نہر القمات غسل کیتا ہے نہر القمات غسل کر کے پیران دے بھار نہیں ارکان دے بھار ٹرنا شروع غلام آدھے کونیاں دے بھار کیوں ٹر دیں آدھے قدمہ تے کیویں ٹران پتہ نہیں کیڑی جاتے رسول دی اولاد دخون لڑے آئے یا سیدہ بڑا کوئی روحانیت علماء ہو لے بھائی پتہ نہیں کیڑی جاتے
رسول دی اولادا پہچان بڑیاں سیدزادہ مضمون ملک چ میری بڑیاں مکانا ہوئیاں انہاں دناں دے وچ تواڈے حوالے پہ کرداں پہلا جملہ جناب عباس دی قبر تے آئے میں ماتمیاں میں ماتم کرنا جو ماتمی چ میرا نام شامل ہوے تم بھی کر لویں قبر عباس تے ہاتھ رکھ کے پیا دے المالا گل سچے تو موجود آویں جدا اکبر نو برچھی لگی اللہ میں تو دعا ہی کر سکدا سیدہ توڑے تے راضی ہوئے المالا موجودہ میں جد قاسم دلاش پامال ہوئی قبر چو آواز ہے ہاں بہن بھیرا دی چپ کھا گئی لفظ سمجھے میں وین کرن لگا جابر ہون کتھاں ویسے آقا واپس مدینے ٹر ویسا عباس دی آواز دی نہیں جابر میں چاہنا تیرا تاریخ اچ نہ باقی رہ جاوے جابر اس نگری دا مجاور بن بن جنہیں سنے ہوئے مضمون جنہیں بزرگ ذاکرین سنے ہوئے منظوری والے لفظ سناواں انہاں دے انداز پہ پڑھدا مجاور بن ون چکر لائندا راہ میں کوئی قافلہ آوے نا انہوں نے سرحد تے روکی انہوں نے آکھیں توڑے جتنے امیر ہو جے ٹر سکدے ہو تلے آؤ ہائے میں صدقے ممنون ہاں جس ایسا اوکھی گالتے ہائے کر لئیے جے ٹر سکدے تلے آمن جے نہیں ٹر سکدے واللہ مار کے لنگ ونجن نگری عام نگری نہیں اے مولا بن گئی ہے اے گل سمجھے پتہ لگ ویسی سید کیڑی کیڑی جاتے بیٹھے قبر ہل گئی تے قبر چو آواز ہے جابر یاد رکھیں بتالی اٹھ لے کے سجاد شام گئی کتنے بتالی ہر سجاد نو نہ رک پتہ نہیں کیڑے رنگ چو ولسیا جابر دے ذہن اچ گل رہ گئی بتالی اٹھ معامل میں کدی نہیں پڑے بتالی اٹھ لے کے سجاد شام گئے جابر ان کربلا دی جاگیر دا نہ چکر لاویا لوگاں نو آکھیا پانی پیندے ہو تے تواڈی مرضی نہیں تے ایک گل ہے سردار دا حکم ہے ٹر سکدے ہو تے لے آؤ نہیں ٹر سکدے تولا مار کے لگ ونجو ڈیگر دا ویلا انج جابر دی پئی نگاہ میں ذاکری اشارہ کرنے تے ماتم کرنا تیرا حق بن دے جابر ڈٹھا دھوڑ پھٹی معاملہ تے نگاہ پئی تے آدھا ایک دو ترے وات اپنے آپ نو آدھا اے او تے نہیں اے معیار تیرا ماتمی انشاءاللہ شامل ہو میں بسم اللہ کرنا جدہ قبر چوٹھی میں تو حسین دے ماتمی شمار ہوئے جنہ دا ہاتھ سینے تے او تے نہیں ات بتالیاں انہوں کربلا دی سرحد تے میں ہر اکھ پر نم پہ ویداں ہر بندہ ماتم استے تیارے ادھو کربلا دی سرحد تے سجاد محمد لے کے آئین سکت زیادہ ادھو جابر سامنے آیا ہون اتھے میں پڑھدا پیاں بزرگ تائی دی چھائے کر دے میں پڑھدا پیاں کسے بندے نو بابا جی اگر میرا نام نہیں پتا کسے بندے نو میرا نام نہیں پتا وہ میری ظاہری حالت دے نال مخاطب کرسی اکسی ذاکر صاحب انجھے گا لے کسے بزرگ دا نام نہیں پتا اس دی سفید ریش نو وے کہ اکسی چاچا انجھے گلے جی ظاہری حالت نو گلے جی سمجھیں تو ساری زندگی دا سامان غم میں جابر کھڑے سجاد دی پہچان کیتی نہیں نام دا پتہ کوئی نہیں ظاہری حالت تے نگاہ کیتی ہے سر زخمی پیشانی زخمی اکھی چرات پیوان دی سید من معافی دیوے اللہ جانے چہرے تے کیڑی شہد داغ شامل ہو ماتم میں زندگی دا پتہ کوئی نہیں جملہ میں ہون آکھنے عزت والے لوگوں تو سن کے ہائے کیتی ہے تے ماتم کر لے دا آخر تک تڑپے اس ویلے جابر چند قدم پچھا ہٹے ڈٹھے تے گال بہوں زخمی یا سیدہ یا سیدہ یا سیدہ اگلیا جملہ تو سکی میں برداشت کرے سو بڑا اوکھا اسادہ سہارا لے کے اپنے آپ نو مضبوط کیتا جڑے چٹی داڑی آلے ہو توڑی ہائے سننا چاہنا جوان کرن تا معرفت ممبر دی عزت دی قسم میں جدہ انج کر کے ڈٹھس تا پیران دیاں تلیاں پھٹیاں ہوئیاں نظریں جھک گئیاں جابر دیاں بلوے جڑے ماتم پہ کر دے ہو تے اپنے آپ دے نال گل پیا کر دے اس نو کیڑے نا دے نال مخاطب کر رہا انج دا اجڑے ہویا بندہ میں تے اگے اپنی زندگی چ ڈٹھے ہی نہیں ہن سر جھکائے سجاد چپ جابر سر جھکایا تھوڑی دیر دے بعد سر چاہ کے جناب سجاد دے پاسے ڈٹھا بزرگ والے انداز وچ پڑھساں جناب سجاد دے پاسے ویکھ کے
ہولے ہولے آدھے زخمی مسافر انجے آکھاں صدات مومنین بیمار دی رات ود گئی ہے بیمار آدھے جی جابر ہائے سونی ماتم شامل ہوئے تو سا ماتم کیتا ہے جابر حیران ہو کیا دے پردیسیا میں نو جان دے بیمار آدھے جی میں جان دا اللہ دی کائنات چ کوئی نہیں جان دا جابر آدھے جے جان دے تے دسا کتھوں دوس دے سوال سندا میں جواب بھی سندا میں بیمار دی آواز آندی ہے مدینہ محمد انجا بزرگ پڑھ دے آنا جی مدینہ محمد دا نام ہے جابر حیران ہو کے ڈٹھے آدھے تیرے چہرے تے جھوٹ بھی نہیں جڑدا لیکن میں کدائیں پہلے تینوں مدینے ڈٹھا تا نہیں جڑا ہون تا نہیں رو سکیا میں لفظادہ ممبر گواہ رات ود گئی سجا دیا رو رو کے آدھے نروا جدہ وسدائے میں تیرے سرداران دیا جھولیاں وچ باندھا رہیا یا سیدہ یا سیدہ یا سیدہ کربلا بن گئی میں بسم اللہ کروں جابر حیران ہو کیا دے اچھا پردیسی راندہ اسے مدینے وڈا سارا مدینہ ہو سکتا ہے میری نگاہ تو نہ گزرے ہوں میں لفظ اوکھن ماتم کرائے زندگی دا پتہ کوئی نہیں عزت آلے لوگو جابر دے اے ڈزا ہون کتھوں پیا آندے اور جڑے سید بیٹھو بیمار جگر تے ہاتھ رکھیا دا شام یا سیدہ شام دا نام ہے جابر دا شام کوئی وڈے نقصان کیتے نہیں میں نو اے دسا جو شام کیوں گیا میں بیمار دی آواز آندی ہے میں براد جنج دے نال ہائے غریبی جنج دا لفظ آئے جابر معاملہ تے نگاہ کر کے آدھے براتی میں تا نہیں ہوندی پردیسی آئے دسا جو بن رکھت ہے بیمار آدھے نروا لوٹ پہ گئی آئی یا سیدہ آواز آدھے برات لٹی گئی ہے براتی قید ہو گیا ہے واہ بھائی واہ توڑے مزاج دی ذاکری دلف سنا جابر ہاتھ جوڑ کے آدھے پردیسیا سائی کٹ کے سمجھائے پردیسیا میرا مقصد تیرے زخم دکھاونا نہیں میرا مقصد تین تکلیف دیونا نہیں آخری دو سوال کرنے جواب ضرور دے میں سید معافی دوے بیمارہ دے پوچھ کیا پوچھنا چاہتے ہیں جڑے پچھے بے کے ہائے پہ کریں دے ہو جابر دی ہولے ہولے آواز آندی اے پردیسیا اے معامل چکاؤنے ہائے غریبی بیمارہ دے رشتے جو میری پھپھی لگ دیئے ان کافلے دی سلار ہاتھ جوڑے ستے رو رو کے پیادے نراز نومی اے ڈزا اے بھی زخمی ہے اللہ مان سیدہ دے اتنی زخمی ہے پیتیاں شاہ اللہ مان پیتیاں شارج پتھر جلیں دی رہی ہے ہاتھ جوڑ کے آدھے مجبوری آئی سوال کی تے نراز نومی اے دس جے ٹرسنگ دیئے تے سنو آنکھ لے آوے نہیں ٹرسنگ دی تولا مار کے لنگ ونجے نگریاں نگری نہیں رہی مولا بن گئی رومڑا لے بیمار ٹردہ مسائب تے میں ہون پڑھنے تو پہلے بڑا ماتم کر لے بیمار ٹردہ پپی آلیا دے مامل دے کول آئے رات ودی ہوئی ہے رو رو کے آدھے پپی اممہ مبارک ہوئی پہ کے واس پہنی اللہ مان ہر ہاتھ سینے تے آوے بی بی آدھے کیا ہویا آواز آندے مجاور آدھے توڑے جتنے امیر ہومن پیدل ٹر کے آوین بی بی آدھے مجاور نو آنکھ میرے قریب آوے نالے سجا دے ڈسائے کیڑا انصاف ہے بی بی آدھے شام بھی میں ٹرا اکبر دی جاگیر چی میں ٹرا منظوری لوین سناوا علی دی تڑپیے تے رو رو کے آدھیے میں تا سمجھیا جدہ کربل ویسا میرا تھی سی اس تقبال پابندیاں ان میں کھڑا سیدہ راضی ہو بلہ ہوئے بھائی انجے حق بن دے
بی بی آدھی مجاور نو بلا، مجاور نو آکھ میرے قریب، نوکر جی ہاتھ نہ جوڑو، بی بی آدھی مجاور نو آکھ میرے قریب آوے، میں اندے نال کوئی گل کرے نہیں ہاں۔ عزت والے لوگو جابر ٹردہ ٹردہ ہے جنہ بزرگ ذاکرین نو سنے جابر کو لے، بی بی آدھی تین آکھ ہے جو پیدل ٹرنے، جی میں آکھ، بی بی آدھی کہندہ حکم، جابر نظرہ جھکا کیا دے بسم اللہ الرحمن الرحیم، میرے مرشد عباس دا حکم، ہائے ہائے ہائے، رومن والے عباس دا نام ہے، بی بی آدھی جے عباس دا حکم ہے وقت میں نہ لاندی، بی بی آدھی عباس نو ان کے آکھے کمل مسائے بی بی اے جڑی آدھی ہے میں تھکی ہوئی بہواں، میں زخمی بہواں، تیری شاہی چ فرق نازیب ہے، تھو سوار ہو کے لنگوینیاں، رومن آلے جنہ ماتم کرنے وکھائے میرے پاسے عجیب درد آئی میری سین دے لے جویچ، جابر جناب عباس دی قبر دے پاسے بھج پیئے، اجا قبر دور آئی جابر جھن پیئے، قبر دے پاسے ڈیک کیا دے غازی غور نال سون تیری سرحد تے ترے معاملائے کئی ملک دی قید ماتا دے گزارے، ہائے صدقہ ہائے صدقہ، جی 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 ہن کھلے ہوئے سر مستوراں دے رات رون دے بیمارے کومل مصائب ہائے، بی بی اے جڑی کافلے دی جی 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 جس وین دی خاطر میں محنت کیتی ہے، ام المصائب دا لفظ آئے المال دی قبر ہلاوہ کھا دے، جابر دے مخاطب ہوئے نا غازی آدن میری طرفوں اس بی بی نو ون کے آکھ تیرا پے کا نام تا زینب میں کڈا ستوں بنا تے ماں میں کیا ساور